سانو تیریاں پہناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان غار موڑ مالکا سانو تیریاں پہناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان غار موڑ مالکا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا داتا تیرا سکے تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک جوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان غار موڑ مالکا سانو تیریاں پہناواں دیے لوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان غار موڑ مالکا سانو پالنا ہے تم سانو پالنا ہے تم کیویں جاواں داری چھڈ کے تیرے کوئے وچ بیٹھا میں لکیراں کڈ کے دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان غار موڑ مالکا صدقے سے لے کر کے رب دے دروازے تے بہ کر کے اپنیاں نمازاں تے مان نہیں اپنیاں خجاں تے مان نہیں اپنیاں تلاوتاں سخاوتاں عمریاں تے سجدیاں تے مان نہیں بس رب دے سامنے سجدے کے اندر سر رکھ کے کیا کر میں منیا کہ تیرے بوئے سجدہ نہیں میرا سجدہ جو تیرے لیک سجدہ نہیں پر ساڈا تیرے باجوں نہیں کوئی غور مالکا ملی بیٹھا ہے شیطان غار موڑ مالکا اونا دتیاں نے جانا لالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا لالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا لالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے نبی دے اشاریاں تے قربان ہو گئے نبی دے اشاریاں تے قربان ہو گئے جنتاں دے اونا لئی اعلان ہو گئے گھر بار نالے بیوی بال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں سی ڈولیا چل دے انگاریاں تے ہوڑی نہیں سی بولیا سانو کیویں حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے اونا دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے جیدو بولیا خدا تو نبی بولیا جیدو بولیا خدا تو نبی بولیا جیدوں بولیا خدا تو
نبی بولیا ایک غربی بھی کولوں نہیں سی کدی بولیا جدوں بولیا خدا تو نبی بولیا اپنی مرضی نالی نہ بولے جد بھی بولے موتی رولے جد بھی بولے موتی رولے بنا وحی دے او بنا وحی دے سونا نہیں کدی بولیا جی اج نہیں تنج کہہ لئے او جاواں صدقے میں سونے دے جیدہ بول قرآن ہویا جاواں صدقے میں سونے دے جیدہ بول قرآن ہویا جیدہ یار صدیق عمر نال حیدر عثمان ہویا جاواں صدقے میں سونے دے جیدہ بول قرآن ہویا قل نبیاں رسولہ چو اچھا شان محمد دا اور جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا جدو نبیاں دی صف بن گئی میرا پیر امام ہویا جاواں صدقے میں سونے دے جیتا بول قرآن ہویا اور جڑے مدنی دے لاڑ لگ گئے سو رب دی پار لگ گئے جیڑے مدنی دے لاڑ لگ گئے حضرت مسروی صاحب میں پوچھیا آپ صاحب ایڈیاں عظمتاں کیوں ایڈیاں بلندیاں کیوں حضرت آپ صاحب نے جواب دیتا وہ جیڑے مدنی دے لاڑ لگ گئے سو رب دی پار لگ گئے جیڑے مدنی دے لاڑ لگ گئے سو رب دی پار لگ گئے کل عملہ سونے دا کل عملہ سونے دا جنتی مہمان ہویا جاواں صدقے میں سونے دے جیدہ بول قرآن ہویا